करण जी का ज़रूरत नाहे, छो जो मुर्शदन करीमन जो फैज़ एतिरो वसी फैज़ आहे, मुंहिंजो त एतिरो मज़बूत अक़ीदो आहे। बज़ाहिर मुर्शद करीम परदे में आया, पर मुंहिंजो मज़बूत अक़ीदो आहे त नज़र सां, निगाह सां, अल्लाह जी अता सां कमन खे पाण ठाहे रहिया। तकरीर असां छा कयूं, तकरीरूं ऐं ख़िताब हुया त मुर्शद करीम जा हुआ। त हाणे बि उन्हनि जी नज़र आहे, उन्हनि जो करम आहे, उन्हनि जो फैज़ आहे, उन्हनि जी रूहानियत आहे। हाणे बि पंहिंजी नज़र सां पाण कमु हलाए रहिया त हे जेको तव्हांजो ज़मीन सां ॼमी विहण आहे त इहो तव्हां ईअं न वेठा आहियो त इहा मुर्शदन करीमन जी नज़र तव्हांखे ज़मीन सां ॼमे विहारे। जेको असांजे तव्हांजी दिलनि में सुकून आहे, करार आहे, राहत आहे, इहा मुर्शदन करीमन जी नज़र जो कमाल आहे। बसि मां अहले मुहबत वारनि खे इहो ई अर्ज़ु रखंदमि, तव्हां त पंहिंजा आहियो, पुराणा आहियो, पर हिन महफ़िल में नवां बि हूंदा, छो जो ॾींहों ॾींहुं मुर्शदन करीमन जो फैज़ करम रूहानियत वधंदी रहंदी रहे। त ईअं न आहे त हर जुमे ते उहे अॼु दरबार हुसैनाबाद में असांजे तव्हांजो अचणु को मामूली न आहे, इहा आम दरगाह न आहे, हीअ उहा दरगाह आहे, उहा दरसगाह आहे। त हिन दरबार ते पूरी अल्लाह ताला जी सची तौहीद नज़र अचे। त हिन दरगाह तां तोखे आकाल सलातो सलाम जो इश्क मुहबत तोखे नज़र ईंदी, आकाल सलातो सलाम जी शरीयत पूरी सुनत नज़र ईंदी। हीअ उहा दरबार आहे त हिन दरबार तां तोखे आकाल सलातो सलाम जे अहबद अतहार जो इश्क मुहबत ऐं आकाल सलातो सलाम जे अहबद अतहार जी सुनत ऐं सीरत तोखे नज़र ईंदी। हीअ उहा दरबार हुसैनाबाद आहे, हिन दरबार तां तोखे साहबा कराम जी मुहबत नज़र ईंदी, तोखे साहबा कराम जी सीरत नज़र ईंदी, तोखे साहबा कराम जी ख़ुशबू नज़र ईंदी। बसि मां इहो ई अर्ज़ु कंदमि त सचे अक़ीदे सां, सचे मुहबत सां असांजे तव्हां जेके अॼु दरबार हुसैनाबाद में पंहिंजे कामिल अकमल मुर्शदन करीम जी दरबार में अॼु असांजे तव्हां ख़ाली झोलियूं खणी आया आहियूं त सचो अक़ीदो हुजणु खपे, मज़बूत अक़ीदो हुजणु खपे। त उन सचे अक़ीदे सां, सची मुहबत सां दिलि खे मदीनो बणाइण जी ज़रूरत आहे। बसि दिलि खे मदीनो बणाइण जी ज़रूरत आहे। जॾहिं दिलि मदीनो बणिजी वेंदी त पाण ई झोलियूं भरिजी वेंदियूं। त दिलि खे मदीने करण जी ज़रूरत आहे। त इहो ई अक़ीदो रखणो आहे, इहो ई अक़ीदो रखणो आहे। आकार सलातो सलाम जो क़याम त गुंबद ख़ज़रा में आहे, फैज़ रूहानियत असां मोमिननि, असां ईमान वारनि, असां दुरूद सलाम पढ़ण वारनि, असां या रसूल अल्लाह चवण वारनि जे सीने में आहे। इहो अक़ीदो रखणो आहे। त इहो अक़ीदो रखणो आहे त असां पाकिस्तान में आहियूं पर दिलबर नबीअ जी नज़र मदीनतुल मुनवरा खां, गुंबद ख़ज़रा खां असां हिकु हिकु ग़ुलाम ते नज़र पहुची रही आहे।
असां ते त दिलबर नबी जी नजर पहुंची रही आ पर पक जान अकीदे के मजबूत रख असां तवां जे घरन ते भी दिलबर नबी जी नजर पहुंची रही आ असां तवां जे बचन ते भी दिलबर नबी जी नजर पहुंची रही आ تو سچے عقیدے سان سچے محبت سان خالی جھولن کے سدھو رکھن دل وارے برتن کے سدھو رکھن اساں تواں جو کم ہے ان دل وارے برتنن کے بھرن اساں جو مضبوط عقیدہ ہوا تے دلبر نبی تے کریم نبی یا رحیم نبی یا تے خالی نشریندو خالی نشریندو جڑے نگاہ نظر جو پھیرائندا تے جے کے بھی اساں تواں جو دربار حسین آباد میں تمناؤں کھنی آیا ہوں کان جی تمنا اے تے یا اللہ میٹھے مرشد جی صدقے مکھے نیک صالح نرینا اولاد عطا فرما تے انشاءاللہ دلبر نبی جی نظر سان دعاؤں سان مرشد کریم جی نظر سان انہن کے نیک اولاد اللہ تبارک و تعالی عطا فرمائے ہکڑا قرض وارا ہکڑا تکلیفوں وارا جکے بھی پریشانیوں کھڑی آیا ہوں نہ درتے حسینی درتے جکے بھی پریشانیوں کھڑی آیا ہوں ہنو دلبر نبی جی نظر تھیندی وری ہنو مرشد کریم جی نظر تھیندی تے اساں تواں جو پریشانیوں دور تھی ویندی ختم تھی شو جو اساں تواں جی نسبت جکی حسینی نسبت یا معمولی نسبت نہ ہے تا ان حسینی نسبت تے اساں تواں کے فخر آہے تے فخر آہے تا ان گال تے بھی فخر آہے تا مرشد کریم بظاہر پردے میں اچیا پر چند گھنیو ان گال تے بھی فخر آہے تا پر چند گھنیو اللہ تبارک و تعالی جے کرم مہربانی سا مرشد کریم جو اساں تواں کے اللہ تبارک و تعالی نصیب فرمائے نگال تے بھی فخر آہے تا اساں تواں جی اکھن اساں تواں جی اکھن مرشد کریم دے چہرے انور کے ڈٹھو تو چند لمحہ چند گھڑی مرشد کریم جو صحبت جو اساں تواں کے اللہ تبارک و تعالی عطا فرمائے یہ تے کہ اللہ وارن دی صحبت ہوندی آ نا ایک گھڑی بھی ایک اللہ وارے جی صحبت جی گھڑی بھی وڈو کم کردی آ وڈو اثر رکھدی آ تا اساں تا زندگی تقریبا پڑھڑا قرڑا ہوندا ان جماعت میں کن 20 سال صحبت کئی کن 40 سال صحبت کئی کن 70 80 سال مرشد کریم دے تلاش میں تلاش کرے کرے جے مرشد کریم وڈ پہتا 50 60 سال مرشد کریم دی صحبت کئی حضرت قبلہ پڑ ڈاڑا سائیں کھو وٹھی ہن دروازے کے مضبوطی سان پکڑی دا آیا پر جے کہ صحبت جو جے کہ گھڑیوں ہوندیو ان اللہ وار جو اوے کم ایندیو ان اوے صحبت جو گھڑی ہن دنیا میں بھی کم ایندیو ان تے جنہ انسان ان دنیا کے چھڑی دو آ ان موت وارے وقت بھی اللہ وار جی صحبت کم ہی دیا تا قبر میں بھی کم ہی دیا تا قبر جے اٹھنا وقت بھی کم ہی دیا تا محشر جے میدان قیامت جے ہی بھی اللہ وار جی صحبت پانچے کاملہ اکمل مرشد کریم جی صحبت کم ہی دیا تا الحمدللہ اوہ مرشد کریم جی صحبت تا اساں تواں کے کم اچی رہی آ چھو جو اساں حسینی آزمائیندا نہ ہوں چھو جو اساں تواں جے کامل اکمل کربلا وارے اوہ بھی اساں جا مرشد تے کربلا وارے امام مرشد حسین بھی یو سبق دینو یو ہی سبق آ تے تواں آزمائیندا نہ کیو دنیا جو کیڑی بھی باطل قوت تواں جے ساموں اچن پانچے مرشد کریم جے سبق یاد کرے تصور میں پانچے مرشد کریم جو چہرہ ہو جائے مرشد کریم جو چہرہ ہو جائے اے حسینیو
امام حسین فرمائن تھا امام حسین عالی مقام فرمائن تھا تواں جا قدم حق جے طرف ودھنا ونن تواں جا قدم ہر وقت ہر میدان میں ہر وقت ہر دم اگتے اگتے ہو جائے ایو حسینی سبق شارز کم تے اللہ وارن جی صحبت ہن دنیا میں بھی کم ایندی ا تے قبر میں بھی کم ایندی ا تے قیامت جے ڈی بھی اللہ وارے جی صحبت پنجے کامل اکمل مرشد جی صحبت کم ایندی تے چھو جو مرشد ایڑو ملیو ا جے اساں کے اللہ جی سچی توحید سکھاری ایڑی توحید سکھارے مرشدن کریمن اڑی توحید سکھاریو بھلے کے دیو باطل قوت اساں جے سامو اچن پر اساں جے سینن میں اساں جی دلن میں مرشد کریم جی نظر سان نہ شرک اچ سکے تو نہ اساں جی دلن میں نہ بدعت وجی سکے جہن دلن تے جہن دل تے مرشد کریم جی انگلی مبارک لگی انگلی مبارک لگن سان اللہ جی سچی توحید پیدا تھی اللہ جی سچی توحید سان گڈ آقا علیہ الصلوۃ والسلام جو عشق محبت پیدا تھی یا اللہ جی کامل اکمل ولی جی نظر یو اللہ جی کامل اکمل ولی جو فیض روح اڑی توحید سکھاریو سب تعریف فرمائندا ہا تا سب تعریف اللہ تعالی جل جلالہ ہن جے کو خالق و مالک ہے جے کو خالق و مالک ہے تا اللہ ہی معبود ہے اللہ ہی مقصود ہے اللہ تعالی سا کو بھی شریک نہ ہے تا اللہ لا شریک اللہ تعالی لا شریک اللہ تعالی سا کو بھی معبود نہ ہے کو بھی معبود نہ ہے اللہ جو تا مقصد تا اڑی اللہ جی توحید سکھاریو اساں تواں کے فرمائندا سب تعریف اللہ تعالی جل جلالہ جے کو خالق و مالک ہے اللہ ہی معبود ہے اللہ ہی مقصود ہے اللہ وحدہ لا شریک ہے اللہ تعالی جی قدرت طاقت بے مثل بے مثال ہے یا اللہ جی توحید سکھاریو وری آقا علیہ الصلوۃ والسلام جو عشق محبت اڑی سکھاریو تو فرمائندا ہا تا درود کے اترو پڑھو اے حسینیو گنے نہ پڑھو گنے نہ پڑھو فرمائندا تا بے شمار درود و سلام بے شمار درود و سلام آقا علیہ الصلوۃ والسلام جی ذات مقدسہ جے متھا تا جے جو کو شمار ہی نہ ہے جے جو کو شمار ہی نہ ہے ادا درود پڑھن بھی وسیلو آ تا درود پڑھن درود پڑھن آقا علیہ الصلوۃ والسلام تائیں پہنچائیندو آ تا بارود وارو آقا تائیں نہ پہنچی سکندو آ درود اے سلام وارو آقا تائیں پہنچی ویندو آ چھو جو اسا سن یا رسول اللہ چون وارا مرشد کریم کمبر وارے جا غلام اسا درود پڑھن وارا سلام عرض کرن وارا درود بھی اوہو درود خشک درود نہ خشک درود نہ ہو بھی درود پڑھن تھا پر ہنن جو خشک درود خشک درود چھو تو ہنن جا مرشد کامل اکمل ہنن میں نہ مرشد کامل اکمل بلکہ آہنی نہ ہنن میں مرشد تو آہنی نہ وہ آہنی بے مرشد اللہ جی سچی توحید جا سبق آقا علیہ الصلوۃ والسلام جے عشق محبت جا سبق سکھاری دو ہے تا کامل اکمل مرشد سکھاری دو تا بے شمار مرشدن کریم جو سبق بے شمار درود و سلام آقا علیہ الصلوۃ والسلام جی ذات مقدسہ جے متھا تا اللہ تعالی پنجے پیارے حبیب محمد مصطفی احمد مجتبی صلی اللہ تعالی علیہ والہ وسلم کے سب شان مقام عزتوں عظمتوں بیان برہان کمالات معجزات عطا فرمائے فدے شان سان دنیا جے تخت تے مبوس فرمایو تو اللہ تعالی کے پنجو پیارو حبیب ڈاڑو پیارو
प्यारो हबीब डाढो प्यारो आ त प्यारो हबीब प्यारो आ त वरी जेको अल्लाह तबाराक तआला पंजे प्यारे हबीब के शान इज्जत अजमत अता फरमाए वन उहे प्यारी वन बेमिसल बेमिसाल आ अल्लाह तआला पंजे प्यारे हबीब के त शान मकाम इज्जत अजमत अता फरमाए वन त वरी अल्लाह तआला पंजे प्यारे हबीब जे उम्मत जे कामिलीन صالحین پنجے حبیب جے کامل اکمل ولین کے بھی وڈو شان وڈو مقام عطا فرمایو تو انن کے اڑو شان مقام عطا فرمایو تے اکال الصلوۃ والسلام دے صدقے جکو پنجے ولین کے شان عطا فرمایا صدقو اکا جو صدقو دلبر نبی جو شان عطا فرمائیندے فرمائیندے کو محبوب سبحانی کو قطب ربانی عبدالقادر جیلانی بنجی وے تے شان عطا فرمائیندے فرمائیندے پنج حبیب جے صدقے تے ہنن اللہ وارن پنج حبیب سان اے تیری سچی محبت کئی او اللہ اللہ وٹ اعتراض مقبول تھی ویا کو داتا لاہوری بنجی ویو کو عبداللہ شاہ غازی بنجی ویو کو لال شہباز کلندر بنجی ویو کو شاہ عبداللطیف بھٹائی بنجی ویو کو آقا علیہ الصلوۃ والسلام سا عشق محبت کدے کدے اللہ جی بارگاہ میں اعتراض مقبول تھی ویو تے کو پیر مٹھا بنجی ویو تے کو آقا علیہ الصلوۃ والسلام سا عشق محبت کدے کدے تڑپ سا پاجی منزل تائیں پہنچے دے پاجے عشق محبت سا پاجے دلبر نبی تائیں پہنچے دے وہ اس زمان امام اہل سنت مرشد کریم کمبر والا بنجی ویو کو بھی دل تے حکومت نہ ہے کرے سکدو یہ جے کی دل آ نا یہ جے کی دل آ نا دلبر نبی کے دئی چھڑے بس جنے دلبر نبی کے ہن کہیں بھی اللہ جے نیک بانے جنے دل ہی پنجی دئی چھڑی دان تے اوے دنیا میں اڑا تے مقبول بن جی ویندان تے عرش وارا کنام عرش وارا بھی کنان تا سبحان اللہ تا فرش وارا گنن کے شان کے دسی کنان سبحان اللہ تا الحمدللہ اسا کے حسینی نسبت دے فخر ا یو شان مقام عطا فرمایو تے دور میں اللہ تعالی مرشد کریم کمبر وارے میں ہی عطا فرمایا تا بے مثال شان عطا فرمایو ہکڑا تا اللہ جا نیک بانا کتابن میں پڑھوں تھا پر اسا رٹھو سے کترو بھی پڑھو سے پر کتابن میں خدا جو قسم مرشد کریم کمبر وارے جے چہرے جڑو چہڑو نہ ملیو صورت نہ ملی سیرت نہ ملی اٹھن وہن جن جو مدینہ ہوو جے جو کینو کال مدینہ ہوو جے جی گفتار مدینہ ہوئی جے جی رفتار مدینہ ہوئی جے جی نظر مدینہ ہوئی جے جی دسن مدینہ ہوو جے جی دعا میں مدینہ ہوئی مدینہ ہوو اڑو عشق کہے میں اساں نہ ڈٹھو سے نہ پڑھو وری بھی ماں چوان تھو ادا تاں بھلے کتاب پڑھی دسو پر مرشد کریم کمبر وارے جے چہرے جڑو تاں کے چہرہ نہ ملدو صورت نہ ملدی سیرت نہ ملدی گفتار نہ ملدی رفتار نہ ملدی دستار نہ ملدی مرشد کریم کمبر وارے جڑا تو کے زلف نہ ملدا مرشد کریم کمبر وارے جڑی تو کے مسکراہٹ نہ ملدی مرشد کریم کمبر وارے جڑی تو کے دعا نہ ملدی خدا جو قسم تا اے دنیا وارا اساں ہے دلوں پا
पांजी दिल मुर्शिद करीम के दई छडिया मुर्शिद करीम के दई छडिया हे जको असा जो दिल जो धड़कन आ ना यो भी मुर्शिद करीम कंबर वारे जे लाया जको असा जी दिल जो धड़कन आ ना यो पजे दिलबर नबी जे लाया छो जो असा जे खून जे कतरे कतरे मा अगर खुदा जो कसम आ एड़ो वक्त नहीं दो अल्लाह तबाराक व तआला सुन्नी जे बच्चे बच्चे के पजे हिफ्ज़ो अमान में रख दो अगर गुस्ताखन जो दुश्मनन जो मुनाफिकिन जो हमलो थो गोलियों से कोई शहीद थी दो तो खुदा जो कसम उन जे खून जे कतरे कतरे मा या रसूल अल्लाह जो आवाज ही दो मुर्शिद हुसैन जो आवाज सजो करम मुर्शिदन करीमन जो अगर मुर्शिदन करीमन जी सोबत में असा नच न अचो हुसैनी गुलाम न थियो आ तो खुदा जो कसम अल्लाह काथे हो जो इस्लाम की खबर न कुरान की खबर न शरीयत की खबर न अकाल सलाम की सीरत सुन्नत की खबर न इश्क की खबर जैसे दिलबर मुर्शिद करीम कंबर वारे की नजर नजर पहुंचने सा खुदा जो कसम अल्लाह जी तौहीद भी अची वही सरकार जी शरीयत सुन्नत भी अची वही तो आकाले साहब सलाम जो इश्क मोहब्बत तड़प भी अची वही छो जो मुर्शिद करीम निगाहों सा कम ठाईंदा मुझो ही अकीदो ना है खत्म थण वारो तो ठाईंदा हुआ ना मुर्शिद करीम हाने भी पंजी निगाहों सा अल्लाह जी अदा सा फकीर जा कम फकीर तो फकीरन जंजी दिलन दे आंगुर लगाला उनन जा ता कम ठादान पर जंजी दिलन दे आंगुर ना है लगाला सिर्फ सच्चो अकीदो रखी ये मजार दे ईदो अर्ज रखन उन मोहब्बत वाले निस्बत वाले जो कम हुदो कम के ठाण मुर्शिद करीम जो कम हुदो असा तमा वाला खुशकिस्मत आयो जो अड़े कामिल अकमल मुर्शिद करीम जा गुलाम आयो मुरीद आयो पर मुर्शिद करीम सा के कने मुरीद गुलाम समझो ही ना कने मुरीद गुलाम समझो ही ना मुर्शिद करीम फरमाईदा हर वक्त मोजा प्यारा बच्चा मोजा प्यारा बचाओ एतरो त करम हुजो तो मुर्शिद अड़ो हो जे को भी दो कराची खाइंदो लाहौर पंजाब खाइंदो हो बलूचिस्तान खाइंदो हो तो जने इजाजत वठंदो हो एक रात रही इजाजत वठंदो हो तो फरमाईदा हा तो फलाने शहर अगर पहुंचे तो फोन दे बुधा जा तो मैं इते पहुंचो अगर वो फोन न कंदो हो तो मुर्शिद करीम के फरमाईंदा हा तो फलाने रस्ते में आ सफर में आ तो हाने तू ने दे फोन कर हे काथे पहुंचो आहे अदा मुर्शिद करीम बजाहिर तो वातरो करम हुंदो हो तो वो बजाहिर फोन कराए पुछंदा हा पर हुसैनी फकीर हाने परेशान न थी परेशान थे मैं दरबार हुसैनाबाद में आयो हाने फोन करण वारो पुछण वारो जवान अल्लाह दे हले वयो अदा बजाहिर त मुर्शिद करीम पर्दे में आया ना कुल मन अलैहा फान हर शय दुनिया छडी दी हर शय फानिया अब्बा वया दादा वया पर दादा वया पर याद रख हुसैनी फकीर मुर्शिद करीम असाए तमा सा कद है असाए तमा सा उन जो फैज रूहानी दे कद है हाने निगाह नजर थई हाने निगाह नजर थई पेरे समझंदा तेरे मुर्शिद करीम इन दुनिया में हुआ
تو سمجھندا فلانے تے مہربانی ظاہر تھی تھی پر ہانے مرشدن کریمن جو فیض اترو تو ودھی ویو اترو تو وسیع تھی ویو جو ہک ٹیم ہر کے تے نظر ہی نظر آئے سبحان اللہ تے مل کے کیڑی خبر ہو ٹھکر ٹھلو حبیب جی امت جے کاملین صالحین کے وڈو شان عطا فرمایو تو او شان اور اللہ جا کامل اکمل ولی کیڑا پیرانے پیر دستگیر داتا لاہوری عبداللہ شاہ غازی لال شاہ باز کلندر حضرت پیر مٹھا سائیں سبحان اللہ زی اسیاں رو سیا کردم اغسنی یا رسول اللہ ہن اللہ وارا اللہ جا مقبول بانا جے کو دلبر نبی جو تھی ویندو ہا جے کو دلبر نبی کے دل دئی چھڈیندو ہا تا اوے عوام جے پویو نہ ہوندا نہ عوام انن جے پویو ہوندا بے شک تا پنڈالن کے اج کل جا سیاسی لیڈر بھی بھریندا اج کل جا ملا دو نمبر بھی بھریندا پر نگاہوں نظر سان جے کو پنڈالن کے بھرے جو کو نگاہن نظر سان یہ دل کے یہ کھسے جے تے یہ نگاہ یہ نظر جو پہنچے تے یہ دل یہ کھس جی ونے ان کے اللہ جو کامل اکمل ولی جے بو سبحان اللہ بے شک بے شک یو اللہ تبارک و تعالی کمال ہن دور میں رکھیو ہے تے اساں تو جے کامل اکمل مرشد کریم کمبر وارن میں رکھیو ہے سائیں بے شک تے اللہ وارا او اللہ وارا محبوب سبحان داتا لاہور عبداللہ شاہ غازی پیر مٹھا سائیں مرشد کریم کمبر وارا یہ اللہ وارا یہ اللہ وارا اللہ جے نور جو مظہر ہیں چارج کم تے یہ اللہ وارا اللہ جے نور جو مظہر ہیں اے اللہ وارن جی صحبت برائی جے رستے کھاں بچن جی ڈھال ہے اللہ وارے جی صحبت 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 پر جے کہ اللہ وارن سے محبت کدان مرید نہ ہوندان پر محبت کدان اوے بھی برائی کھاں بچی ویندا عرض کم اللہ وارن جی صحبت محبت برائی جے رستے کھاں برائی جے رستے کھاں بچن جی ڈھال ہے کی ڈھال ہے یعنی ہر برائی کھاں بچائیندو ہے تے پنجو کامل اکمل مرشدی بچائی بے شک تو ہر وقت ان کامل اکمل مرشد جی نظر مرید تے ہوندی ہے اگر مرید تے شیطان جو حملو تھیندو یا شیطان جو حملو تھیندو یا کو دنیاوی حملو تھیندو پر جے جو مرشد کامل اکمل ہوندو تے جے شیطان جو حملو مرید تے تھیندو تے اللہ تعالی ان کامل اکمل مرشد دے آرو جے کے پردہ دیوار ہوندی ہن اللہ تعالی ہٹائے چھڈیندو آ تے او اللہ وارو پنجو کامل اکمل مرشد کریم جی نظر نگاہ جے اللہ دے طرفا پردہ ہٹی ویندا تے نگاہ ان مرید تے پہنچندی سبحان اللہ
جڏهن نگاه جو پهچندي آهي الله تعالیٰ پردن کي هٽائيندو آهي ان مريد جي اکين جي آڏو مرشد کامل اکمل جو چهرو سامهون ايندو آهي مريد پنهنجي کامل اکمل جي سبق کي پچائيندو آهي ياد ڪندو آهي تصور پنهنجي کامل اکمل مرشد جو هوندو آهي ذکر واري ضرب لڳائيندو آهي لا اله الا الله لا اله الا الله جڏهن ذکر واري ضرب الله الله جو لڳائيندو آهي ته شيطان ڀڄي ويندو آهي سبحان الله چار رقم تو اللہ وارا اللہ جو نور جو مظہر ہے تو اللہ جو نور اللہ وارن ماں نظر ہی دو اللہ جو نور اللہ وارن ماں نظر ہی دو انہاں اللہ وارن جی مرشد کامل اکمل جی صحبت محبت برائی جے رستے کھاں بچن جی ڈھال ہے برائی جے رستے کھاں بچن جی ڈھال ہے ایں اللہ وارن جی صحبت سا اللہ اے اللہ جے حبیب جی سچی محبت سچو عشق پیدا تھندو تھیندو ہے ایں اللہ جے مقبول وارن اللہ وارن جی صحبت سا اللہ اے اللہ جو قرب حاصل تھیندو ہے جڑی تر اللہ تعالی قران مجید فرقان حمید میں ارشاد تو فرمائے یا ایھا الذین آمنوا اتقوا اللہ وَكُونُوا مَعَ الصَّادِقِينَ اللہ تعالیٰ فرمائے تو یا ایھا الذین آمنوا اے ایمان وارو ما اللہ کا ڈجو اے سچن صالحن ما اللہ وارن مجھے کامل اکمل ولین جی صحبت اختیار کرو سبحان اللہ تو اللہ تعالیٰ شاہ فرمائے ان آیت کریمہ میں یا ایھا الذین آمنوا اے ایمان وارو اے ایمان وارو یعنی اللہ تعالیٰ اگر اللہ وارن جی محبت پیدا کندو آہے تا یا ایھا الذین آمنو یعنی اللہ وارن سا محبت پیدا اللہ وارن سا محبت کندان تا ایمان وارائی محبت کندان اللہ وارن کا پرے آہن تا بیمان گفتا کا پرے آہن جو سد ایمان وارن کے بےمانن کے سد نہ ہے قصا کے رسولن کے سد نہ ہے قصا کے اہل بیت کے سد نہ ہے قصا کے صحابہ کے سد نہ ہے قصا کے اولیاء کے سد نہ ہے تے اللہ تعالی فرمایا یا ایھا الذین آمنوا اتقوا اللہ وکونوا مع الصادقین یا ایھا الذین آمنوا اے ایمان وارو اے ایمان وارو اے درود و سلام پڑھن وارو یا ایھا الذین آمنوا اے صدیق اکبر وارو یا ایھا الذین آمنوا اے فاروق اعظم وارو اے عثمان غنی وارو یا ایھا الذین آمنوا اے مولا علی مشکل کشا وارو یا ایھا الذین آمنوا اے امام حسن اے امام حسین وارو یا ایھا الذین آمنوا اے مرشد کریم کمبر وارے وارو سبحان اللہ بے شک بے شک اللہ تعالی شاہ فرمایو یا ایھا الذین آمنوا منو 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 تو اے ایمان وارو ما اللہ کھانٹ جو اے مجھے نیک بانن مجھے مقبول بانن مجھے کامل اکمل ولین جی صحبت اختیار کرو اللہ تعالی شاہ فرمایو ما اللہ کھانٹ جو مجھے کامل اکمل ولین مجھے مقبول بانن جی صحبت اختیار کرو اللہ تعالیٰ ان آیت کریمہ میں مومنن سا ایمان وارن سا مخاطب تھی مومنن کے حکم فرمائے رہے ہوئے تو مجھو خوف مجھو قرب تمہاں کے تدہ حاصل تھی دو ما اللہ جو قرب یہ تمہاں کے حاصل نہ تھی دو مجھو خوف اللہ تعالیٰ ان آیت کریمہ میں فرمائے رہے ہوئے تو مجھو خوف مجھو قرب تمہاں کے تدہ حاصل تھی دو جرے مجھے صالح بانن اللہ وارن جی صحبت پیار کندو سبحان اللہ اللہ تعالی ان آیت کریمہ میں فرمائے رہو ہے تے ائے ما اللہ جو کرم اللہ وارن کو سوا تاں تے نتھی دو تما کیترا بھی لمبا لمبا سجدہ دیو تا کیترا بھی نرن تے ٹکا ٹھہو کیترا بھی وڈا وڈا سجدہ کرو کیترا بھی وڈا وڈا رکوع کرو کیترا بھی چلا کاٹھو کیترا بھی رائوند سفر کرو پر ما اللہ تما کے بغیر اللہ وارے جنم لدم
اللہ تواں کے بغیر وسیلے جے نہ ملندم وہ وسیلو کیرا ہے وہ وسیلو اللہ جا کامل اکمل ولی ہے وہ وسیلو کیڑو ہے وہ وسیلو ہے تپا جو کامل اکمل مرشد کریم وسیلو ہے سبحان اللہ یا ایھا الذین آمنوا اتقوا اللہ وکونوا مع الصادقین اے ایمان وارو ما اللہ خان ٹجو اے ما اللہ وارن جی صحبت اختیار کرتے بغیر وسیلے جے اللہ تعالی فرمائے تو بغیر مرشد کامل جے ٹھکر ٹھلا تو ما اللہ تائی نہ پہنچ سکے اللہ جے قرب جے قریب کندو اللہ جی مہربانی جے قریب کندو انا تا اللہ وارو ہی کندو جے تے اللہ جی خاص مہربانی اللہ جو خاص جے تے کرم وہ کیرن کرم ورا اللہ جا کامل اکمل ولی ہے وہ کیرن اللہ جا کامل اکمل ولی ہے تا اللہ وارن جی صحبت توجہ اللہ وارن جی صحبت اللہ تعالی فرمائے تو اختیار کندو اے جے کے اللہ تعالی پنج مقبول پانن اللہ وارن جی صحبت سان نوازیو ہے او تا پان محسوس کر جے کے اللہ تعالی پنج نیک بانن پنج کامل اکمل ولی جی صحبت سان نوازیو ہے انن جو ہتھ قیامت جے دی اللہ وارن پنج کامل اکمل مرشد کریم جی دامن میں ہوندو دامن میں ہوندو دامن میں ہوندو تیرے ہتھ جو مرشد کریم جی دامن میں وجھندا سے مرشد کریم اڑا تا عاشق رسولن ہت اسا جو ہوندو دامن مرشدن کریمن جی ہوندی اگیوں مرشد کریم ہوندا پوں اسا ہوندا ہلندا مرشد کریم پنج نان نبی وٹ پہنچائیں یہ اللہ وارا اللہ وارن جی صحبت محبت دنیا میں تے اسا کے کم آئی ہے قبر میں بھی کم ہوندی تے قیامت دے دین بھی پنج کامل اکمل مرشد کریم جی صحبت سچی محبت کمی توجہ دنیا میں اوہ مومن ہر برائی کھاں بچی ویندا ہے تے قیامت میں کرم تھیندو پر دنیا میں بھی اوہ مومن ہر برائی کھاں بچی ویندا جن جا ہتھ کہ اللہ وارے جی دامن میں ہے تے الحمدللہ اساں تماں جا ہتھ مرشد کریم اللہ جا کامل اکمل ولی آہن وری آل رسول اولاد علی بھی اتھ بے شک آل رسول اولاد علی بھی اتھ تے انشاءاللہ اساں تے ہتے بھی کرم ہے قبر میں بھی کرم ہو دو قیامت جے دی بھی کرم ہو دو تے اللہ وارن جی صحبت اختیار کرن سا مرشد کامل اکمل جی صحبت اختیار کرن سا اللہ جو قرب حاصل تھیندو ہے اے سرکار جی سچی محبت دل میں پیدا تھیندی ہے اے مرشد کامل اکمل جی صحبت سائیں سرکار جی شریعت سنت تے صحیح عمل پیدا تھیندو تے سرکار جی شریعت سنت تے عمل کرائیندو ہے تے پاجو کامل اکمل مرشد ہی کرائیندو بے شک تے اساں توہاں کے اڑو کامل اکمل مرشد ملیو ہے تے جے میں اللہ تبارک و تعالی ہر خوبی رکھیا توجہ تے حدیث ان سرکار جو فرمان ہے انہن اللہ وارن جے لائے جن میں اللہ تعالی جن کے پنجی خوبن سا نوازیو ہے توجہ تے حدیث تے روایت ہے حضرت عبداللہ بن عباس کا میں حدیث بیان کیا تھو سوچ جو تمام یہ خوبی مرشد کریم کمبر وارن میں اہن نہ ہے توجہ دل وارے کنن سا بدھو تے روایت ہے حضرت عبداللہ بن عباس کا بیان کرے تھو تے آقا علیہ الصلوۃ والسلام جن کی خدمت اقدس میں عرض کیو ہو یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم
ایو جلسا انا خیر توجہ توجہ تا اکال صلی اللہ علیہ وسلم دی خدمت میں خدمت اقدس میں عرض کرے ویو تے یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم اساں جے لائے بہترین صحبت کہ جی آ چارج کرو یا رسول اللہ اساں جے لائے بہترین صحبت کہ جی آ تے وری سرکار چھا جواب توجہ تے سرکار فرمایو سرکار فرمایا تواں جے لائے بہترین صحبت ان جی آہے جن جی زیارت اواں کے اللہ جی یاد دیارا ہے سبحان اللہ بے شک سرکار کے شارز کی خدمت میں یا رسول اللہ اساں جے لائے بہترین صحبت کہ جی آہے سرکار فرمایو بہترین تواں جے لائے بہترین صحبت ان جی آہے جن جی زیارت جن جی زیارت جن جی زیارت اواں کے اللہ جی یاد دیارا ہے ائی نمبر 2 سرکار فرمائن تھا نمبر 2 ائی جن جی گفتگو اواں جے علم میں اواں جے عمل میں اواں جے عشق میں اضافہ کرے سوچو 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 یا خوبی بھی کہہ میں رکھی کہہ میں مرشدن کریم نمبر 3 نمبر 3 سرکار فرمائن تھا تواں جے لائے بہترین صحبت ان جی آ نمبر 3 تواں جے لائے بہترین صحبت ان جی آہے جن جو عمل سرکار فرماتا تواں جے لائے بہترین صحبت ان جی آہے جن جو عمل تواں کے آخرت دی یاد دیارا ہے جن جو عمل اواں کے آخرت جی یاد دیارا ہے توجہ یعنی سرکار فرمایو انہن اللہ وارن انہن اللہ جے کامل اکمل ولی جی صحبت اختیار کیو جن جے چہرے مبارک تے نظر پون سا اللہ یاد اچے یا خوبی کہ میں ہوئی کہ میں آہے کہ میں مرشد کریم کمبر وارے میں آہے تا اوائی خوبی بری ہانے اللہ تبارک و تعالی رکھی آہے تا حضرت قبلہ بابا سائیں جے چہرے میں رکھی آہے سبحان اللہ چہرے تے نظر پون سا ہوڑے بھی چہرے تے نظر پون سا اللہ یاد ہی دعا تا وری ہڑے بھی چہرے تے نظر پون سا بابا دے بولن چو اللہ سرکار شاہ فرمایو انہوں نے اللہ ورن جی صحبت اختیار کیو جن جے چہرے مبارک تے نظر پون پون سا اللہ یاد اچے جن جی گفتگو بدھن سا اللہ تعالی جو خوف دل میں پیدا تھے مرشد کریم جو گفتگو خطاب بدھن دا ہوا سے تا اللہ جو خوف پیدا تھی دو ہو نا اللہ جو خوف پیدا تھی دو نا آہے نا یہ دا اے سرکار جی محبت دل میں پیدا تھی جن جو گفتگو بدھن سا اللہ جو خوف پیدا تھی جن جی گفتگو بدھن سا سرکار جی سچی محبت دل میں پیدا تھی یا اسائے تمن جی کی دل میں محبت آ سرکار جی یا کہ پیدا کیا یا کہ جی محنت آ مرشد کریم کمبر وارن جی محنت آہے آہے نا یہ پھر اساں جی حسین دی فقیر نہ تے اساں جا سینہ اساں جی دلیوں ٹھکر ٹھلیو کھالی ہوئی آہے نہیں تیرے مرشد کریم جی خدمت میں آیا سے صحبت میں آیا سے تے محمدی رنگ اساں تے اڑو تے رنگ میں رنگے چھڈیو جو اساں حسین جو اٹھن مدینہ وہن مدینہ سوچ مدینہ گفتار مدینو رفتار مدینو تقریر مدینو ممبر دے وہنا میں مدینو مدینو یو سچو عشق سچی محبت یو اللہ وارا اسے کرینا کیر سے کرینا اللہ وارا پنجو کامل اکمل مرشدی سے کرینا ہے اے جن جی صحبت سرکار فرمایو اے جن جی صحبت ان اللہ وارے جی صحبت اختیار کرن سا بدبخت
بدبخت نیک بخت بنجي وي بے عمل بے عمل با عمل بنجي وني يہ سب نشانيو یہ سب نشانیوں جیسے مہادی سے بیان کی یہ سب نشانیوں یہ سب خوبیوں اگر اللہ تبارک و تعالی ہن دور میں رکھیو ہیں تو مرشد کریم کمبر وارے میں رکھیو ہیں بے شک سبحان اللہ سبحان یہ سب خوبیوں اللہ تعالی مرشد کریم کمبر وارے میں رکھیو ہیں تو ان اللہ وارے جلا اللہ تعالی فرمائے تو یا ایھا الذین آمنوا اتقوا اللہ وکونوا مع الصادقین اے ایمان وارو ما اللہ خان ڈجو ما اللہ وارن جی صحبت اختیار کیو یعنی اے ایمان وارو ما اللہ خان ڈجو ما اللہ خان ڈجو اے ایمان وارو ما اللہ وارن جی صحبت اختیار کیو اے ایمان وارو اللہ تعالی فرمائے تو اے ایمان وارو ما اللہ خان مرشد کریم کمبر وارے جی صحبت اختیار کیو مرشد کریم کمبر وارے جی پیارے بچڑے جی صحبت اختیار کیو صحبت اختیار کندو تن جنے صحبت اختیار کندو تو تما تے تنہ ما اللہ جو کرم تھیندو سبحان اللہ تے وسیلے تائیں اللہ وارے جی وسیلے سا ما اللہ تائیں اے ایمان وارو تما پہنچو الحمدللہ یہ کرم ہے تے اہل سنت جماعت یا رسول اللہ چون وارن دے کرم ہے جن جو کامل اکمل مرشد انہن کے مبارک کامل اکمل مرشد وارے کے مبارک تے انہن جو کامل اکمل مرشد جو کامل اکمل مرشد تے انہن دے اللہ جو کرم پر الحمدللہ تے اسا کے اہڑو کامل اکمل مرشد ملیو اسا کے در در تے ونجن دی ضرورت ہی نہ ہے مصیبت ایندیا مشکل ایندیا رخ دربار حسین آباد دے ہودا مرشد کریم دے ہودا جدی اسا پجنا بھی نہ ہوں رسے میں ہودا مرشد کریم دی نظر اسا ہے تو جا کم ٹھئی وے بے شک انہن اللہ وارن جے لا سرکار فرمائیں ان اللہ وارن جے لا سرکار فرمائیں مثال نہیں فرمائیں ماجی سے بیان کی حدیث تے روایت ہے حضرت ابو موسیٰ اشعری کا بیان کرے تو حدیث توجہ سامج تے وہ بیان کرے تو تے آقا علیہ الصلوۃ والسلام جن فرمائے سرکار فرمایا جڑی اللہ تعالی فرمایا تے ایمان وارو ما اللہ کان ڈجو اے ما اللہ وارن جی صحبت اختیار کر ما اللہ جی کامل اکمل ولن جی صحبت اختیار کو صحابی کو روایت صحابی بیان کرے تو تے آقا علیہ الصلوۃ والسلام جن فرمایا مثال نہیں فرمایا سرکار فرمایا توجہ تے سرکار فرمایا سٹھے ساتھی سٹھے ساتھی بہترین ساتھی جو مثال عطر کھپان والے وانگر سٹھو جو کو ساتھی ہو سرکار نے فرمایا تھا یعنی کامل کامل سرکار فرمایا تھا سٹھے ساتھی بہترین ساتھی جو مثال عطر کھپان والے وانگر ہے جو عطر کھپائی دعا ان وانگورا سرکار مثال نہیں سمجھان تھا تو سٹھے ساتھی جو مثال عطر کھپان والے وانگورا ہے سرکار فرمائن تھا یا تواں ان کان عطر خرید کندو سرکار فرمائن تھا یا تواں ان کان عطر خرید کندو سرکار فرمائن تھا جے کنے اہاں عطر خوشبو خرید نبی کیو تا ان جی خوشبو تواں کے ضرور پہنچا دی سبحان اللہ ان کا عطر خرید نہ کیو تو ان عطر والے جی خوشبو تواں تائیں سرکار شاہ فرمایا اگر تو ان کا عطر خرید نہ بھی کیو تو ان عطر کھپان والے جی خوشبو تواں تائیں ضرور پہنچندی توجہ اے سرکار برے ساتھی جو مثال تھرا فرمان تھا برے ساتھی جو مثال کوئلن جی کان وانگر ہے سرکار فرمان تھا برے ساتھی جو مثال جکے شیطان وارو ساتھی تو اتر وارو جو مثال فرمائے وہ رحمان وارو ساتھی
سرکار فرمائن تھا برے ساتھی جو مثال کوئلن جی کان وانگر آئے سرکار فرمائن تھا یا تا تاں جا کپڑا اتاں سڑندہ یا تا اواں کے اتاں بدبو پہنچن بدبو ہی حقیقت ہی آئے کیونکہ سرکار فرمائے سرکار فرمان سچوا ہر فرمان سچوا یعنی سرکار فرمائے اللہ وارن جی صحبت کرن سا یعنی اللہ وارن جی محفل میں اچن سا کہ اللہ وارن جو محفل ہوندی ون تا اللہ وارن جو دربار ہوندی ون اوتا اللہ جے کرم جی خوشبو ایندی اوتا اللہ جے کرم جی خوشبو ایندی اللہ وارن ما اللہ وارن جی محفل ما محفلن ما آکار اسلام خوشبو ایندی بھلے کوئی قلب تے ان اللہ جے کامل اکمل ولی کھا انگلی مبارک رکھ رہا ہے یا نہ رکھ رہا ہے بھلے رکھ رہا ہے یا نہ رکھ رہا ہے اگر نہ رکھ رہا ہی دو بھی تا ان اللہ وارے ماں اللہ جے ذکر جی خوشبو ایندی ان اللہ وارے ماں تا محمد عربی خوشبو ایندی توجہ یعنی سرکار فرمائے اللہ وارن جی صحبت اختیار کرن سا اللہ وارن جی صحبت اختیار کرن سا اللہ اے اللہ جی حبیب جی محبت وارو رنگ اواں تے چڑھندو جے اللہ وارن جی صحبت کندو تے اللہ اے اللہ جی حبیب جی محبت وارو رنگ چڑھندو اے اللہ جی مقبول وارن جی نشانی یا ہے تے اللہ وارن جی صحبت محفل میں وہن سا اللہ جی ذکر جی خوشبو ایندی رہندی ہے کالے سرادو سلام جو فیض اللہ وارن جی محفلن ما اللہ وارن جی دربار ما ہی ملندو رہندو ہے تے اللہ وارا اللہ وارا سرکار فرمان تھا تے اللہ وارا تے ما محمد مصطفی جو ونڈ ہی ورائندا رہندا تقسیم کندا رہندا الحمدللہ ہن وقت اج بھی دربار حسین آباد جمعۃ المبارکہ اللہ جے کرم رحمت برکت فضل وارو نہڑو ہے الحمدللہ اللہ جے رحمت جی بارش بھی برسی رہی ہے تے ہڈو دلبر نبی جو کرم نظر وائی بارش بھی برسی رہی ہے ہڈو اللہ جے کرم رحمت جی بارش پر ہڈو دلبر نبی جی اک نظر نہ ہے خدا جو قسم دلبر نبی جو نظروں جو سامنے تو سرکار فرمان تھا یقیناً کچھ اللہ جا مقبول مانا اللہ جے ذکر جو کنجو ہیں چابیو ہیں یا خوبی سرکار جی حدیث ہے عبارت پڑھنے جو ٹائم ہی نہ ہے سرکار فرمان تھا اللہ والا اللہ جا مقبول مانا دادا لاہوری عبداللہ شاہ غازی حضرت پیر مٹھا سائیں بری ہن ہے مثال مرشد کریم قمر وارا یہ تو سامو ہن سب کچھ یہ کرم سجو ڈٹھو اڈسی رہا ہن سرکار فرمائن تھا اللہ جا مقبول مانا اللہ جے ذکر جو کنجو چابیو ہن ان اللہ وارا جے دسن سا باوا سے بولن چو ان اللہ وارن جے دسن دا سرکار فرمان تھا اللہ ہو یاد ایندو آہے آہے نہیں یعنی سرکار فرمان اللہ وارن جی صحبت یا ایوہ الذین آمنوا اتقوا اللہ وکونوا مع الصادقین یعنی سرکار فرمان اللہ وارن جی صحبت کرن سا اللہ جو قرب اللہ جو کرم اللہ جی معرفت حاصل تھی دیا ہے اللہ وارن جی صحبت کرن سا اللہ وارن جی صحبت کرن سا مردہ دل زندہ تھی ویندی آ ان دلن کے اے جے دلیوں ہن ایہ زندہ نہ تھی ویو بھلے کترا بھی لمبا شیطان وارا سجدہ کرے نڑڑ تے ٹکا ٹھائے تے ایں اللہ جو کرم مہربانی نہ تھی
دل میں گستاخ رسول ہوجے دل میں گستاخی ہوجے آقا علیہ الصلوۃ والسلام جو گستاخ ہوجے اہل بیت جو گستاخ ہوجے صحابہ جو گستاخ ہوجے اللہ جے پیارے نیک بانن صالح بانن اللہ جے ولی جو گستاخ ہوجے وری لمبا لمبا سجدہ کرے نر تے ٹکا ٹھا اللہ جو کدی بھی ان کے قرب کرم حاصل نہیں سکتی قرب کرم انن کے حاصل تھی دو جے کہ اللہ وارے جی مہربانی سا اللہ جے پیارے جی مہربانی سا اللہ جے کرم فضل تائیں پاتا ہے الحمدللہ انن تے ہتے بھی مہربانی انن جلا گارنٹی گارنٹی او اللہ وارا ہے انن دی گارنٹی او اللہ وارا ہے جن جا ہتھ اللہ وارن جی دامن میں ہیں جن جا ہتھ داتا لاہور جی دامن میں ہیں جن جا ہتھ لال شاہ کلندر جی دامن میں ہیں جن جا ہتھ عبداللہ شاہ غازی جی دامن میں ہیں جن جا ہتھ پیر میٹھا سائیں جی دامن میں ہیں جن جا ہتھ مرشد کریم کمبر وار جی دامن میں ہیں سبحان اللہ سبحان اللہ انن جے لا اللہ جی گارنٹی ہن دنیا میں بھی ہے تے قبر میں بھی گارنٹی ہے جڑے قبر کھا اٹھندا سے بھی گارنٹی ہے وری کم جڑی محشر جے میدان میں بھی گارنٹی ہے وہ کیڑی گارنٹی ہے سرکار فرمائے چھڑوا اے حسینیو اے محبت کرن وارو اے اہل محبت کرن وارو ماں نے پنجے بیان کے تے ختم تھو کیا تے سرکار جی گارنٹی کیڑی آ تے حدیث سلم بھی آ تے سرکار فرمائے تھا المرء مع من احب سرکار فرمایو دنیا میں جے کے جیسا محبت آہے او قیامت جے ڈارے او ان سان گڈ ہوندو یا گارنٹی ان اللہ وارن جی محبت سرکار انہن جے لا نہ فرمایو لمبن سجدن وارن جے لا نہ فرمایو انہن وٹھ دا مرشد کامل اکمل آہنین مرشد کامل اکمل آہن تے اساں سنن یا رسول اللہ چمن وارن وٹا ہے تو سرکار شاہ فرمایو تا المرو پریشان نتی محبت کرن وارا نسبت رکھن وارا پکی سچی مضبوط محبت رکھن وارا مرشد کریم سا محبت رکھن وارا پریشان نتی تو پانجو پورو پورو اج حق ادا کیا مرشد کریم فرمایو تا اے فقیرو اے مجا پیارو تا بھیرو نہ بھنجو پھیرو نہ بھنجو جمعت المبارک درگاہ شریف جے جمعے کے نہ چھڑجو مجھے دربار کے نہ چھڑجو مجھے بچن کے نہ چھڑجو یا مجھے بچے جی دامن نہ تھو یا مجھے دامن تھو تو تمام محبت وارن نسبت وارن تمام پورو پورو حق ادا کیا ہوا پریشان نہ تھو انشاءاللہ ان دنیا میں بھی مرشد کریم جی مہربانی مرشد کریم جو فیضا ان دنیا میں بھی مرشد کریم اسائے تواں سان گدا ہن بے شک آہن لگت کرم ایترو تھوا دا تو پوچھو فقیر کھوں یہ صفو لگلن ایک بے کو پوچھنا ویندو پوچھندو تے پھلانے کو پوچھندو وری ان کو ٹرو نمبر والے کو پوچھندو پوچھدا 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 آخری صفہ تے پجندو چوندو تو مرشد کریم جو کرم موتے گھنو انیا موتے گھنو وری آخر والے کو پوچھو او چوندو تو انیا ودھیگ کرما مرشد کریم اڑا کامل اکمل مرشد کریم کن تے ظاہر مہربانی کن تھا بھلو تا سمجھنو ہن ولا کن المنافقین لا یعلمون کہتے مرشد کریم ظاہری کرم کن تھا وری کن تے خواب میں کرم کن تھا فرمائن تھا پریشان نتی بظاہر تا ماں دنیا چھڑیا اے مجھا پیارا بچا ماں تو سا ہر وقت گڑوی گڑو آیا ہکڑا اڑا دوست ہیں جے کے عمر شریف دے ویا حرمین شریفین پھتا حرمین شریفین پھتا جے کے ان تمام میں ویدا ہوا خبر پوندی ہی مرشد کریم جی ویزا لگی ویا ہن بھی اسا پنجی ویزا ہنایو یو سوچے ویدا ہوا تے
چند لمحار میں شریفین میں مرشدن کریمن سا اللہ تبارک و تعالی نصیب فرمائے جن جی یا سوچ ہوں دی مرشد کریم اگیو اگیو ان اسا پویو پویو ہڈو بیت اللہ ہڈو مرشد کریم جو چہرہ سبحان اللہ سبحان اللہ تے ہڈو گنبد خضرا ہوندی ہڈو مرشد کریم جو چہرہ ہوندو ہڈو گنبد خضرا ہوندی ہڈو مرشد کریم جا ہتھ مبارک ہوندا جڑے اوہ ہانے ہانے مرشد کریم دی جدائی کھا بعد جڑے اوہ حرمین شریفین ویا عمر شریف تے ویا مدینۃ المنورہ میں پتا نظر پھرایو مکہ دے حرم میں نظر پھرایو ہڈو نظر پھرایو ہڈو نظر پھرایو پر مرشد کریم جو چہرہ نظر نہ آیو وری مدینۃ المنورہ میں روئندے روئندے تڑپی تڑپی پھتا تیرے مدینۃ المنورہ میں پھتیا کدے کیڑی جگہ تے مرشد کریم کے گولن پا کدے کیڑی جگہ تے مرشد کریم کے گولن پیا روئی روئی جڑے او عاشق سمیو ان عاشق کے مرشد کریم خواب میں آیو پریشان نتی ماں تو سا ہتے بھی گڈ آیا ادا مرشد کریم جی جدائی وڈی جدائی یو صدمو یو خال خدا جو قسمان نہ بچا بھرے سکدا یو خال نہ دنیا جو خوشو بھرے سکدیو پر اسا حسین جا سینا دلیو مضبوطن چھو جو اسا جی دل تے مرشد کریم کمبر وار جی آنگر لگلا وری نظر امام حسین کربلا واری نہ تو مرشد کریم جی جدائی اڑی جدائی ادا اڑو پیار ہو مری تو سمجھو نہ بچو سمجھو بچو سمجھو بچن سان بھی وہ پیار تو خدا جو قسم مریدن سان بھی وہ پیار تو جنے اڑو روحانی ابو اسا کو جدا تھی دکھ نہ ہوندو تکلیف نہ ہوندو خدا جو قسم ان سینن کے مضبوط کیا تا خدا جو قسم مرشد کریم جی جدائی میں اسا تما جا سینا پھاٹی پون ہن کے کیڑی خبر ہن کے کیڑی خبر ادا جکو بھی گھروں رسد ہو تا ان جو رخ دربار حسین آباد مرشد کریم دے ہوندو ہو او سوچی دے ہو جسمانی ابے کھاں ما کاوڑ جی ہن ما پنج روحانی ابے دے ونجا تو اتا سکون ملدو وہ ابو اسا کو جدا تھی ویو تما ایو عرض کنم تا ان روحانی ابے جے در کے کدی بھی نشڑیو جے ابے اسا کے اے رون تا اللہ دے کرم سا فضل سا رحم سا اللہ دے توج سا مالا مال کرے چھڑیو اسا تما جا سینا اللہ دے ذکر سا ذکر مصطفی سا اسا جے سینن کے بھرو اللہ جی سچی توحید سکھاری اسا گنہان جی گپ میں گچل ہویا سے اسا جی ہتن میں ہتھیار ہوا کلے شروع ہوئیو بندوق ہوئیو الحمدللہ مرشد کریم جی نظر پختی ان ہتھ میں جے ہتھ میں بندوق کلیشن ہوئی ان ہتھ میں تسبیح اچھی ہوئی اسا بے دین ہوا سے مرشد کریم جی نظر سا دین دار بن جی ہویا سے اسا بے نمازی ہویا سے مرشد کریم جی نظر سا نمازی بن جی ویا سے جاتے دول جو دد کو ہو الحمدللہ مرشد کریم کمبر والا جی نظر سا اجو تے ذکر جا ہلکا ہے تا اڑے مرشد کامل اکمل مرشد اڑے پیارے مرشد جے در کے چھڈیو چا نہ تو کدی بھی نہ چھڈی داس چاو ہتھ متھے کیو پتن کے فرجم بناو چا مرشد کریم کمبر والا چا اسا جو پکو وعدہ انشاءاللہ اساں تے نشر نازے پر اساں جا نسل در نسل قیامت تائیں تو جے در کے تو جے بچے کے بچن کے جے در کے نشر نازے پکو وعدو ادا ایو در ہی کمی دو اللہ وارن جو در جے اللہ تعالی فرمایو یا ایھا الذین آمنوا اتقوا اللہ وکونوا مع الصادقین جے جے اللہ تعالی فرمائے تو ما اللہ تائیں تما ای نہ پہنچ سکندو ما اللہ تائیں تما پہنچندو تا کئی کامل اکمل ولی جے ذریعے سان وسیلے سان ما اللہ تائیں پہنچ
سبحان الله وہ اللہ وارا کیرن وہ اللہ وارو کیڑوا یا ایھا الذین آمنو تقوا اللہ وکونوا صاد ما صادقین وہ صادقین کہنان اللہ جا کامل اکمل ولی کہنان وہ کیڑوا وہ ہے تا اسا تما جو مرشد کریم کمبر وارو ہی ہے تا جڑی تر مرشد کریم دا ساتھ ہو اے حسینی ہو جڑی تر اڑے خیال آخری گال جڑی تر مرشد کریم دا ساتھ ہو اڑی تر مرشد کریم دے بچے سان بھی ساتھ رہو بچن سان بھی ساتھ رہو پکو وعدو پکو وعدو پکو وعدو ہانے مجھے دل چاہے تھی تے میں اگڑی تاں کے دعوت دیاں قبول کنو جے کہ قبول کدا او ہتن کے پرچم بنائیں وعدو تھو ایو وعدو تھو پکو وعدو وٹھاو پکو وعدو وٹھاو ایڈو وڈو کو وعدو نہ ہے پیسہ نہ تو وٹھاو دنیا نہ تو وٹھاو بس ایو اترو ضرور چوندم اترو ضرور چوندم اترو ضرور تو کا پکو وعدو وٹھندم جو وائدو وٹھندم انشاء اللہ ان کے پورو کندو تو مرشد کریم بھی راضی تھیندا تو سرکار بھی راضی تھیندا تو اللہ بھی راضی تھیندو پکو وائدو ریندو پکو وائدو جو کمبر شریف میں پروگرام وہ کمبر شہر والوں جو پروگرام نہ جڑی طرح سے سالانہ پروگرام تھن تھا درگاہ حسین آباد ملا شریف دہ محرم الحرام یہ درگاہ جو موقع پندرہ شعبان یہ درگاہ جو موقع مرشد کریم جو عرس مبارک یہ درگاہ جو موقع جو کمبر میں جو پروگرام سالانہ سالن کا وٹھی تھیندو اچے تھو پہرو جناب آگ کمبر میں تھیندو ہو جے میں حضرت علامہ مولانا مفتی محمد عبد التواب صدیقی صاحب رحمت اللہ تعالیٰ علیہ جن ایندا ہوا ان کا بعد کئی علماء ان پروگرام میں اچن تھا یہ پروگرام کمبر شہر والوں جو پروگرام نہ ہے یہ پروگرام صرف کمبر شہر والوں جو پروگرام نہ ہے یہ پروگرام دربار حسین آباد جو پروگرام ان پروگرام میں تے پان بھی اچو پانجن دوستن کے بھی وٹھی اچو آمین پکو وعدو پانجے دوستن کے بھی دعوت دیو ننڈن وڈن کے دعوت دیو ہلو ہلو کمبر شریف ہلو کاتیا پروگرام کرکٹ گراؤنڈ سبانے سبانے شنشر بیڈی ہی آچر جو ہلو ہلو کمبر کرکٹ گراؤنڈ کمبر شریف ہلو تور ایندا سے پرو چویندا سے جو انشاءاللہ جے کو ایندو ہتھن کے پرچم بڑا جے کو نہیں دو وعدو پکو کیو وہ کربلا وارن وارو وعدو ایندو کمبر میں کمبر شریف ایندو ان حسین اجتماع میں ایندو مرشد کریم کے راضی کندو جے کو ایندو ہتھ متھے کرے گنا جا ہتھ ہے چڑو نہیں ایندو جا جے کے ایندا ہتھ میں پرچم بنا چو انشاءاللہ ایندا سے جو پان پہ ایندا سے تے پانے دوستن کے بھی پانے پیارن کے بھی وٹھی ایندا سے ذکر کرے جاؤ اللہ ہانے حضرت قبلہ بابا سائیں جی دعا تھی دی ادا ایکڑو منٹ حقیقت بدھاں تے گھنا تے سوچیندا ہوندا مرشد کریم پردے میں آیا تے الائے چھا تھیندو ہی تھیندو ہو تھیندو الحمدللہ نہ جماعت میں کمی آ اوے سکون جے مرشد کریم بظاہر ہوندا اوے سکون نہیں رہیو ہن تے وری خدا جو قسم آ جے حضرت قبلہ بابا سائیں جن روحانی نورانی دعا یہ ہتھ مبارک یہ کھڑن تھا خدا جو قسم خوش آمد وارد جو لعنت تو یہ ہتھ مبارک یہ کھڑن تھا تے خدا جو قسم اوہی منظر اوہی مرشد کریم دی جھلک نظر اچے بے شک
تو فیض یاد رکھجو مرشد کریم جو فیض تو انشاءاللہ قیامت تائیں ہلندو رہندو جڑے مریدن تے کرم آ تے اولاد تے کرم نہ ہوندو پر مرید تے کدے سجو ہی نہ ہو نا تواں بھی اساں بھی مرشد کریم جا بچاؤ تو تاں بھی مرشد کریم جا بچاؤ ایک ہوندو جسمانی ابو پیو ہوندو روحانی ابو جکو مرشد ہوندو نا وہ روحانی ابو ہوندو جسمانی ابے جو ساتھ زندہ رہن تائیں ہوندو پر روحانی ابے مرشد کریم جو ساتھ ان دنیا میں بھی ہوندو تے سکرات دے ٹائم بھی ہوندو تے قبر میں بھی مرشد کریم جو ساتھ ہوندو تے قبر دے اٹھن وقت بھی مرشد کریم جو ساتھ ہوندو قیامت دے دی محشر دے میدان بھی مرشد کریم جو ساتھ ہوندو بے شک بسان دعا تھی بسم اللہ الرحمن الرحیم الصلاۃ والسلام علیک یا رسول اللہ الصلاۃ والسلام علیک یا حبیب اللہ الصلاۃ والسلام علیک یا رحمت للعالمین ربنا لا تزغ قلوبنا بعد اذ ہدیتنا وہب لنا من لدنک رحمہ انک انت الوہاب ربنا آتنا فی الدنیا حسنۃ وفی الآخرۃ حسنۃ وقنا عذاب النار وقنا عذاب القبر وقنا عذاب الحشر اللہم انا نسألک العفو والعافیۃ والمعافاۃ الدائمۃ فی الدین والدنیا والآخرۃ والفوز بالجنۃ والنجاۃ من النار اللہم لا تحرمنا خیر ما عندک لشر ما عندنا یا ارحم الراحمین اللہم اغفر لی وارحمنی وتب علی انک انت التواب الرحیم یا اللہ پنہ حبیب کریم صلی اللہ علیہ وسلم جی صدقے اساں گناہگارن دے حال دے متارو فرما مجھا مولا تو راضی تھی کرم کر رحم کر مجھا اللہ گناہگار ہوں بدکار ہوں بیکار ہوں تجھے حبیب جا امتی آئے مجھا اللہ تو معاف کر اساں کے گناہگارن کے یا اللہ مجھے محبوبن مرشدن کریم جی درگاہ علیہ حسین آباد کے تا قیامت دین اساں اسلام اساں شاد رکھ آباد رکھ مجھا اللہ یا اللہ مجھے بنی بچن جو خیر ہوجے اساں جے عزیزن قریبن جو خیر ہوجے یا اللہ مجھے محبوبن مرشدن کریم جے غلامن کے ہمیشہ خوش رکھ مجھا مولا یہ جمن تے ہمیشہ روزانہ پندرہ کندا اچن مجھا مولا انہن کو تو راضی تھی جائے محبوب مرشد کریم جو واسطو دی مجھا اللہ انہن جو ہر تکلیفوں ہر پریشانی ہر مصیبت دور فرما یا اللہ بیمارن کے کامل شفا دے بے اولادن کے نرینا نیک صالح اولاد عطا فرما بجا اللہ قرض وارن جا قرض اللہ مرض وارن جا مرض اللہ یا اللہ حسینی جماعت کے پان میں اتفاق دے اتحاد دے پیار محبت دے مجھا مولا ہمیشہ پان میں خوش ہو جن آباد جن مجھا اللہ مجھا مولا ماں گناہگار جی حال جی بتوں پھر ہم فرما مجھا مولا مجھا جی کی تکلیفہ دور فرما مجھا مولا تو راضی تھی مجھے اے بن رس مجھا سا اللہ ماں گناہگار آیا کیڑو بھی آیا مجھا مولا تجھے حبیب جو امتی آیا مجھا مولا بابو مرشد کریم جی صدقے تو راضی تھی کرم کر رحم کر مجھا اللہ اللہم ربنا افرغ علینا صبرا و ثبت اقدامنا فانصرنا علی القوم الکافرین اللہم اغفر لنا قبل الموت وارحمنا عند الموت ولا تعذبنا بعد الموت ولا تحاسبنا یوم القیامہ انک علی کل شیء قدیر وصلی اللہ تعالی علی خیر خلقہ ونور عرشہ سیدنا و مولانا محمد وعلى آله وآل بيته وصحابه أجمعين آمين بجاه سيد المرسلين برحمتك يا رحم الراحمين آمين لا إله إلا الله محمد رسول الله